عزیزان گرامی آؤ میرے آقا امام الانبیاء علیہ السلام دی آمد سیدہ پاک آمنہ سلام اللہ علیہ فرما دیا نے جڑے لے ویلا آیا نا کیا فرما دیا نے میں کلی ہاں تے پریشان ہاں کہ اے ویلا ہوئے کہ جدو کوئی نہ کوئی ہمدرد بی بی کول ہوئے کلی عورت دا گزارا ہی نہیں تے اما جی سیدہ آمنہ فرما دیا نے میرے لال دی آمد دا ویلا قریب ہویا حضور دی آمد دا ویلا مٹھے یا دھیمے جی آواز نہ بولو نا میرے آقا دی ولادت دا ویلا میرے آقا امام الانبیاء دی آمد دا ویلا قریب جناب سیدہ آمنہ سلام اللہ علیہ فرماؤ دیا نے اوے آقی میں حیران ہو گئی کیوں کلیاں کار دے اندر سردار عبدالمطلب رضی اللہ تعالیٰ نو آپ طواف کرن واسطے ٹر گئے نے سیدہ آمنہ سلام اللہ علیہ فرماؤ دیا نے میں کلیاں تے میرے دل دے اندر خیال آیا کاش کوئی نہ کوئی میرے کول ہمدرد ہوندی بی بی ہوندی آپ فرما دیا نے اچانک میرا دھیان ستون تے پہ گیا جس ویلے میں ویکھیا ستون پھٹیا تے وچوں 4 دراز کدے عورتاں باہر آ گئیاں دراز قد عورتاں لمے قداں والیاں سونیاں پوشاکاں پہنیاں نے خوبصورت چادراں اوڑیاں نے سیدہ آمنہ سلام اللہ علیہ فرما دیاں نے میرے سامنے آ گئیاں تے میں انہاں نوں پوچھنیاں ویکھ کے حیران ہو گئی انہاں کولوں بڑی پیاری پیاری خوشبو پئی آوندی ہے اور ساریاں عورتاں لمے قد والیاں نے میں ویکھیا انہاں دے پیچھے کچھ ہور بیبیاں نے سیدہ آمنہ سلام اللہ علیہ فرماؤ دیا نے میں پوچھنیاں نہیں تسی کون ہو گلی محلے جدہ رہن والیاں نہیں اگر ایتھے رہن والیاں ہوندیاں ضرور ملاقات ہو جاندی آپ فرما دیا نے میں پوچھیا نہیں کون جے آکھیا سیدہ حیران نہ ہو پریشان نہ ہو اسی مائیاں بن کے نہیں آیاں اسی محمد عربی دیاں دائیاں بن کے آیاں اسی امام الانبیاء دیاں دائیاں بن کے آئیاں سیدہ آمنہ سلام اللہ علیہ فرما دیاں نے پھر بھی میں پوچھیا یہ خجور دے تنے دی طرح قد نے 4 دراز قد عورتاں میں پوچھیا نہیں تسی کون جے اللہ اکبر اللہ انہاں 4 وچوں ایک سامنے آئی آپ کے کہن لگی اے سیدہ گھبرائی نہ میرا نام حضرت حوا رضی اللہ تعالی عنہا وے میں محبوب دی دائی بن کے آئیاں میں حبیب دی دائی بن کے آئیاں نی تو کون ادھر بیٹھ گئیاں دائیں طرف پوچھیا نی تو کون ہے آکھیا میرا نام جناب سارہ رضی اللہ عنہا وے میں مصطفیٰ جان رحمت دی دائی بن کے آئیاں نی آن والی ہے تو کون ہے ادھر بیٹھ گئیاں پوچھیا نی تو کون ہے آکھیا سیدہ اے سیدہ آمنہ سلام اللہ علیہ میرا نام حضرت مریم سلام اللہ علیہ ہے مینوں مریم آخ دینے مریم رضی اللہ تعالیٰ عنہ میں تیرے محبوب دی دائی بن کے آئیاں تے چوتھی نو پوچھیا نی تو کون ہے آکھیا میرا آسیہ نام ہے مینو آسیہ آخ دینے تیرے محبوب دیاں تیرے شہزادے دیاں دائیاں بن کے آئیاں وہاں حضرت سیدہ آمنہ سلام اللہ علیہ آپ فرما دیاں نے 4 بیبیاں اے مینو مبارک دین لگ پیاں تے کمیں کہندیاں نے مرحبا سیدہ آمنہ مرحبا سیدہ سارے محبت نال جھوم کے پڑھو محبوب دے ملاد دیاں کلا نے اللہ قبر حشر وچ عزتاں عطا کرے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا ایمان واللہ باللہ تاللہ رب دے یار دیاں گلاں کرن والا قبر حشر وچ کدی محروم نہیں رہے گا آکھو مرحبا سیدہ آمنہ مرحبا اوکھے لفظ کوئی نہیں تے یاد رکھو بولن نال بندہ مریا کوئی نہیں جے مردہ نہ بولن نال بندے مردے ہوندے تے مولوی دنیا تے ایک بھی نہ رہندا دوجی گل ہے کہ اللہ نو محبوب دا ذکر بلند پسند ہے
ورفعنا اللہ کا ذکرک، اللہ نے فرمایا ہے محبوبہ تیرے واسطے تیرے ذکر نو اساں بلند کر دیتا ہے. پرے پنچایت ہوئے نا، تانے بینے بندے بیٹھے ہو، پرے پنچایت ہوئے تے اوتھے جدوں گل بات ہوئے نا تے جڑا بندہ ہولی بولے نا دوجے اونوں کہندے نے کو حیا کر، للکر تے آخ، جے ساتھ دینا پیا نا تے للکر تے آخ، جے انکار کرنا ہی تے للکر تے آخ. رب نے بھی پنجابی ترجمہ کر لو، فرمایا ورفعنا اللہ کا ذکرک، اے نمو چونے ہو کے نہیں، جے یار دا ذکر کرنا ہی تے للکر کے مصطفیٰ دا ذکر کرنا. مرحبا مرحبا سیدہ آمنہ، مرحبا سیدہ. ادھروں جناب سیدہ حضرت جناب سیدہ حضرت آمنہ سلام اللہ علیہ نے ویکھیا بی بی آسیہ پہ بول دیے، ادھروں جناب حضرت حوا رضی اللہ عنہ بول دیاں نے، ادھروں جناب سیدہ مریم رضی اللہ عنہ بول دیاں نے، ادھروں بی بی سارا بول دیے، وچکار تیرے تے میرے نبی دی ماں بیٹھی آواز آندی ہے مرحبا مرحبا سیدہ یا سیدہ. اج ساڈی بھی حاضری محبوب دی ماں دی بارگاہ چ قبول ہو جائے یا اللہ. جڑا جڑا تیرے نبی دا کمی میرے سمیت یار دے آن دیاں گلاں کر کے آندا پیا وے، اس مبارک نو دربار مصطفیٰ چ قبول کر کے خبر حشر دی بہتری دا سبب بنا دیویں. مرحبا مرحبا سیدہ یا سیدہ مرحبا مرحبا سیدہ آمنہ. آ گئے نے تیرے گھر نبی مصطفیٰ، مرحبا مرحبا آ گئے مصطفیٰ، مرحبا آ گئے. میرا ذوق تے ایمان آخدا وے صرف اینا ہی مبارک نہیں دتی اللہ دی قسم، اینا دی آواز اینی گونجی ہے جنت وچ حور و غلمان ویاں دینے مرحبا سیدہ آمنہ، مرحبا مرحبا سیدہ. تیرے تے میرے نبی دی ماں فرماؤندیاں نے پھر کی ہویا، مینوں پیاس لگی. آپ فرماندیاں نے میری بارگاہ وچ ایک پیالہ پانی دا پیش کیتا گیا. پیالہ پانی دا جدو آیا میں پیتا، مینوں حکم ہویا پی لے. پیتا جس ویلے میں پانی پیتا، سیدہ پاک آمنہ سلام اللہ علیہ فرما دیاں نے اللہ دی عزت دی قسم ویخ نبی پاک دے میلاد دیاں برکتاں، میلاد پاک دا تبرک، میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا تبرک ویخ. اما جی سیدہ طیبہ طاہرہ سیدہ آمنہ سلام اللہ علیہ فرما دیاں نے فرمایا جس ویلے میں پانی پیتا او ویکھیا کی او دودھ نالو چٹا ہے تے شہد نالو مٹھا ہے، مشک و امبر کستوری نالو زیادہ خوشبودار ہے. میں کہا ایتھے مٹھائی دا ڈبہ لے کے کوئی محبوب دے ملاد تے ونڈ دے نا تے خدا دی قسم پتہ نہیں پچھان آ جاندے. زلزلہ نا شرک ہے، مٹھائیاں کیوں ونڈ دے ہو؟ میں کہا وہی مٹھائی جڑی لوہائی نے بنائی ہے، تو منڈے دا حقیقہ کریں ونڈے تیرے تے کوئی اعتراض نہیں، تیرے گھر منڈا پیدا ہوئے تو ونڈے تیرے تے کوئی اعتراض نہیں، تیرا جناب سال گرہ مناویں منڈے دی ونڈے کوئی اعتراض نہیں. یار کیوں جیاں گلاں نو پے گئے ہو، کیڑے پند پے گئے ہو، کیڑے امت مصطفیٰ نو کدھر لے چلے ہو؟ جے جدی خاطر اللہ نے کل کائنات نو وجود عطا کیتا ہے، جدو او محبوب آوے تے مٹھائی ونڈ بھی دیتی کسے نے، کیڑی قیامت نہیں؟ اس کا ثبوت قرآن حدیث میں نہیں. میں کہ تینوں کون آتا ہے؟ نہیں میں وکھانا وا. یہ جڑا پانی ہے نا عام پانی نہیں، آ جڑیاں چیزاں نے وچ ہے ویکھن نو پانی ہے لیکن دودھ نالو چٹا ہے، شہد نالو مٹھا ہے، کستوری امبر نالو زیادہ خوشبودار ہے.
تے اے ساریاں کوالٹیاں کیڑے پانی چ نے جڑا جنت دے وچ اللہ نے پانی عطا کرنا ہے۔ رب نے فرمایا فرشتیو سنو، توجہ طلب بات، رب نے فرمایا فرشتیو تسی نوری جے، تسی بھی کھان پین تو پاک جے، میں رب العالمین ہاں، میں بھی کھان پین تو پاک ہاں، ہن میرے یار دا جشن میلاد ہے تے انج کرو کہ اے جڑا ہے نا اے جنت دی نہر این دا افتتاح بھی مصطفیٰ دی ماں کو نہیں کروا لینے، اے دا افتتاح بھی حبیب خدا دی والدہ کو پیالہ پرو میرے یار دی ماں نو پیش کرو تاکہ دنیا والیاں دا اے لاما بھی لے جاوے کہ میلاد تے مٹھا نہیں ونڈنا چاہیے دا، میلاد تے جناب اے تبرک تقسیم نہیں کرنے چاہیے دے، اے بھی لاما لے جاوے، موترس دے منہ تے گل رہ جاوے کہ مصطفیٰ جان رحمت امام الانبیاء دی والدہ ماجدہ دی بارگاہ دی اندر پیالہ پانی دا پیش کیتا گیا، اور جس ویلے آپ نے پیتا دودھ نالوں مٹھا سی، شہد نالوں دودھ نالوں چٹا سی، شہد نالوں مٹھا سی تے کستوری امبر دی خوشبو نالوں زیادہ خوشبودار سی، بڑا لذیذ تے بڑا مزہ۔ آپ فرمادیاں نے میں جس ویلے پی لیا نا، آپ فرمادیاں مینوں راحت ہو گئی، سکون مل گیا، راحت مل گئی۔ اما جی سیدہ آمنہ سلام اللہ علیہ فرمادیاں نے میں جے انہاں بھی ویکھنی ہاں تے میرے کمرے دے وچ نا ایک پرندہ آ گیا۔ محدث ابن جوزی لکھتے ہیں 950 سال پرانا محدث